ایہنوں اج سیٹ کرانا ہن۔ تے باقی چلو فیر گڈی نوں لیاؤندے آں۔ لو جی، ایہہ لیا نواں سیلف، ٹھیک اے۔ آہ پمپ بہہ گیا، کھلارو اک منٹ۔ تے نا فیر ہن سٹارٹ کرنے آں۔ السلام علیکم جی، ویلکم ہو گیا تہاڈا ساریاں دا نویں ولاگ دے وچ۔ پچھے کھڑا اے ٹریکٹر، ایہنوں اج کڈھن لگے آں باہر واہوا ٹائم بعد۔ تے ایہدے ٹائر شائر پنچر ہویا پیا، مطلب کہ یا ہوا گھٹ اے تے یا کوئی نہ کوئی سین اے۔ تے تہانوں وکھانا تے ایہدے ہوا شا بھر دئیے تے ایہنوں دھکا لا کے سٹارٹ کر دئیے تے چلو فیر کم نوں سٹارٹ کر دئیے۔ ایہدے وچ ہوا بھری جانی اے، ایہہ ٹائر چ۔ لو جی، ایہہ گڈی چ نا پیا پمپ، تے پمپ کڈھ دئیے کیہڑا، چابی ایہنوں لا دئیے۔ لو جی، کیہڑا پمپ شمپ کڈھ لیا تے چلیے لے کے ایہنوں سٹارٹ کرنے آں تے ویکھنے آں جے سٹارٹ ہو گیا دھکا لا کے، نہیں تے ایہہ ٹریکٹر کھڑا اے، ایہدے نال فیر ہن سٹارٹ کرنے آں۔ لو جی، پمپ نوں ہوا بھرن تے لایا تے پمپ دی اونج ای بس ہو چلی۔ بس کر گئی۔ بیٹری صحیح اے ہلی۔ نہ نہ، بیٹری بس کر گئی۔ آہ پمپ بہہ گیا، کھلارو اک منٹ۔ پمپ بھائی بڑی بیٹری کھچدا اے۔ ایڈی بیٹری سی ایہہ فل چارج ہوئی پئی، پھڑ کے این چموڑ چھڑی ٹریکٹر دی بیٹری، پر ہوا نہیں بھری گئی۔ اوہدا اصل وچ وال وی لیک سی، جیہڑی بھری گئی اوہ وی واپس آ گئی۔ تے ہن جیہڑا نا گڈی نوں لیاؤندے آں، گڈی نوں لیا کے ایتھے کھلا کے گڈی سٹارٹ کر کے اوہدیاں تاراں نال لاؤندے آں۔ تے ایہنوں جیہڑا نا اج ایہنوں کڈھنا ضرور اے۔ ایہنوں کڈھ کے نا تے ایہدی جیہڑی اوہ سیل اودوں دی بار بار لیک اے نا، ایہنوں اج سیٹ کرانا ہن۔ تے باقی چلو فیر گڈی نوں لیاؤندے آں۔ لو جی، ہوا بھر گھدی اے تے 30 تک کرنی اے۔ تھوڑی جیہی پچھاں رہ گئی، اودوں بعد 30 تے ہوندے ای ٹائر بھر گھدنا، فل ہو گیا۔ لو جی، ٹائر فلو فل بھر گھدا۔ گڈی اوتھے کھلار دین گے بھائی، تے میں نا آزاد کراں۔ ایہہ ہے نا، ساریاں آزاد ہو گئیاں نیں۔ چل بھائی، بیٹری توں بغیر ای نا ایہنوں سٹارٹ کرنے آں تے بیٹری فیر بعد وچ اتے دھراں دے۔ دھکا لا کے ایہنوں سٹارٹ کر دئیے، کیونکہ سیلف ایہنے گڑنا نہیں اے، سیلف ای ایہدا ٹھیک ہون والا۔ تے باقی ویکھو کیویں مٹی او مٹی ربڑیا پیا سارا، مٹی چیک کرو۔ ایہہ وی ہویا پیا سارا کم ای، سارا صاف ای ہون والا۔ ٹھیک اے، تے چلو۔ لو جی، بلوئر میں پھڑ لیا تے اڈا دئیے ساری مٹی۔ مٹی ساری اتے چمڑ ای گئی اے، لہندی نہیں پئی بلوئر نال۔ لو جی، فائنلی ٹریکٹر سٹارٹ کیتا ایتھوں ریڑھ کے، واہوا دھکا لگا۔ پر ایہہ کنے چر دا کھڑیا سی، پر دھکا لا کے ہو گیا سٹارٹ اوسے ٹائم۔ باقی ساؤنڈ مزیدار اے۔ لو جی، ٹریکٹر دا سیلف کھول لیا، ٹھیک اے، تے ایہنوں اندر کھڑا کیتا تے ایہدی پلی وی نویں لیاؤنی اے تے سیلف وی نا سیٹ کرانے آں تے باقی چلیے شہر تے کم نوں نا نبیڑ آویے۔ کیسا لگ رہیا۔ لو جی، شہر اسیں آ گئے آں تے ایتھوں جیہڑا نا سیلف سلف اسیں دے لیا تے ٹریکٹر دی پلی شلی لے لویے، فیر جاندے آں سیلف والی دکان تے پہنچدے آں۔ باقی کرو اسیں چیک، پہنچے پئے آں۔ لو جی، دکان تے آ گئے آں، سیل لے لئی اے، کرو چیک، میڈ ان تائیوان۔ پلی وی لے لئی اے، پلی چیک کرو کیسی لال رنگ دی، ایہنوں رنگ وی مارنا پینا۔ بہرحال باقی چنگی پلی اے، ہن جیہڑا نا اپنا کم چل جائے گا۔ لو جی ویرو، پلی شلی لے لئی اے تے ایتھے اگے آ گئے آں تے جیہڑا نا بھائی اندر گئے نیں سیلف سلف لین، میں سامان رکھیا تے سامان سی تھوڑا جیہا ہور لینا، لے لو لیا تے بھائی لے کے آؤندے تے فیر چلنے آں پنڈ تے چل کے ٹریکٹر نوں نا سیلف مارنے آں، دیکھدے آں کی آہندا اج صحیح کرا۔ باقی کیہڑا مارکیٹ چیک کرو، سیلف ای سیلف کھلرے پئے نیں۔ تے ایتھے کر کے مارکیٹ اے جتھوں بھائی لین گئے نیں۔ ایتھے انجن، گڈیاں دے سیلف تے لٹر پٹر سارا نظام ایتھے ای اے۔ باقی کیہڑا نا کم چلیا۔ لو جی، ایہہ لیا نواں سیلف، ٹھیک اے۔ ایہدی میں تہانوں سٹوری پنڈ جا کے سناواں گا ساری۔ سائیں ماراں دا اے۔ رات پے گئی اے پوری تے سیلف ٹریکٹر نوں کس دتا۔ ویکھو نواں سیلف کیسا لگ رہیا۔ ٹھیک اے، ہے ایہہ چھوٹا اوہدے نالوں، پر ویکھو ہن صبح ایہدے وچ بیٹری رکھاں دے تے باقی پتہ لگے دا فیر کی کردا وے۔ تے باقی امید اے ویڈیو شیڈیو تہانوں چنگی لگی ہووے دی، تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ تے باقی صبح ملاں نویں ویڈیو۔ صبح ایہدا نا سارا کم شم کر کے ایہنوں اگلوں ادھا ادھا کر کے ایہنوں سیل وی آپ ای پاواں گے تے پولی وی آپ ای پاواں گے۔ تے صبح دی ویڈیو تسی ویکھ لویا۔ تے باقی اللہ حافظ۔